ایک قرآن کلام خداوندی آیا نبی تے اگوں کونین پڑھیا کسے منبر مصلی تے سجدے اتے کسے نال آرام تے چین پڑیا کسے وادی آبادی بیابان اندر کسے جاگ کے دن تے رات پڑیا انج کسے بھی نہیں پڑیا سردار سائیاں سخی حسین پڑھیا انج کسے بھی نہیں پڑھیا سردار سائیاں ہو جویں نیزے تے سخی حسین